اج ساڈے کول جیہڑا 12ویں کلاس دا سبق ہے، اوہ ہے پنجابی نثر دیاں ونڈاں۔ ڈاکٹر انعام الحق جاوید ہوراں نے لکھیا ہے ایہہ مضمون۔ اوہناں دی حیاتی دے حوالے نال کجھ گلاں سانجھیاں کیتے جاواں۔ ڈاکٹر انعام الحق جاوید چوہدری غلام حسین دے گھر 6 جون 1949 نوں فیصل آباد وچ پیدا ہوئے۔ پنجاب یونیورسٹی توں ایم اے اردو تے ایم اے پنجابی کیتا۔ 1985 وچ پنجاب یونیورسٹی نے ایہناں دے مقالے پنجابی ادب دا ارتقاء، پاکستانی دور تے پی ایچ ڈی دی ڈگری دتی۔ کتاب اجوکی کہانی دے ناں نال تنقید تے تحقیق بارے کتاب 1979 وچ چھپی۔ 1980 وچ تنقیدی مضموناں دی کتاب پرکھاں تے پنجابی ڈرامہ دے ناں نال 1986 وچ ادارہ ثقافت پاکستان اسلام آباد ولوں اردو زبان وچ شائع ہوئی۔ 1990 وچ پنجابی ادب دا ارتقاء، 1947 توں 1988 عیسوی چھپی تے پاکستان ان پنجابی لٹریچر they ناں نال 1993 وچ شائع ہوئی۔ 1987 وچ پنجابی سے اردو تراجم دے ناں نال پنجابی توں اردو وچ ترجمہ ہون والیاں کتاباں تے پھٹکل تحریراں دی توضیحی ببلیوگرافی مرتب کیتی تے ترجمے دے ہور کم توں علاوہ خوشحال خان خٹک دی اک بیاض دا پنجابی ترجمہ وی کیتا۔ ایہدے وچ جیہڑے شارٹ کوئسچن بنن گے، اوہ اس طرح نیں۔ ڈاکٹر انعام الحق جاوید کدوں تے کتھے پیدا ہوئے؟ جواب: ڈاکٹر انعام الحق جاوید چوہدری غلام حسین دے گھر 6 جون 1949 نوں فیصل آباد وچ پیدا ہوئے۔ فیر اگے سوال بنے گا دوسرا، ڈاکٹر انعام الحق جاوید دے پی ایچ ڈی دے مقالے دا سرنامہ کی سی؟ پنجابی ادب دا ارتقاء، بریکٹ چ پاکستانی دور۔ جی، تیسرا سوال، اجوکی کہانی کتاب کیہڑے لکھاری دی اے تے ایہہ کدوں چھپی؟ جواب ایہدا، ایہہ کتاب ڈاکٹر انعام الحق جاوید دی اے، جو 1979 وچ چھاپے چڑھی۔ ڈاکٹر انعام الحق جاوید دے تنقیدی مضموناں دی کتاب کدوں چھپی؟ چوتھا سوال بن جائے گا۔ جواب ایہدا، 1980 وچ تنقیدی مضموناں دی کتاب پرکھاں چھاپے چڑھی۔ جی، ایسے طرح پنجواں سوال، ڈاکٹر انعام الحق جاوید نے کیہڑے شاعر دا پنجابی ترجمہ کیتا؟ جواب ایہدا، ڈاکٹر انعام الحق جاوید ہوراں نے خوشحال خان خٹک دی اک بیاض دا پنجابی ترجمہ کیتا۔ ایہہ پنج سوال جیہڑے اوہناں دی حیاتی وچوں جیہڑے بن جان گے۔ فیر اس توں علاوہ اوہناں دا جیہڑا تھیسس سی پنجابی ادب دا ارتقاء، اوہ وی کتابی صورت وچ چھاپے چڑھ چکیا ہے تے اس توں علاوہ وی اوہناں دیاں ہور کتاباں وی چھپ چکیاں نیں۔ ہن اسی آنے آں پنجابی نثر دیاں ونڈاں ول، جیہڑی اوہناں دا مضمون ہے جو 12ویں جماعت دے پڑھیاراں واسطے شامل کیتا گیا۔ تاریخی تے تہذیبی اعتبار نال ویکھیا جائے تے پنجابی ڈھیر پرانی زبان ہے تے دوجیاں زباناں دے ادب وانگوں ایہدے وچ وی نظم دا مڈھ نثر توں پہلے بجھا تے نثر شاعری دے چوکھا چر بعد وچ ہوند وچ آئی۔ ہوند کہندے نیں وجود وچ آئی۔ ایتھے سوال وی بن سکدا ہے کہ پنجابی ادب دی ابتدا کیویں ہوئی؟ کہ پنجابی ادب دی ابتدا وی نظم دا مڈھ جیہڑا بنن نال ہوئی تے نثر دا مڈھ جیہڑا ہے اوہ بعدوں بجھیا۔ ٹھیک ہے، ہوند وچ آئی، وجود وچ آئی۔ ابتدائی دور دی نثر دا جائزہ لیا جائے تے نوشہ گنج بخش دیاں وعظاں توں لے کے پچھلی صدی دے ادھ تیکر جیہڑیاں نثری تحریراں سامنے آئیاں، اوہ براہ راست دینی مسئلیاں دے بیان، مذہبی تے تبلیغی مقصداں تے اخلاقی درساں نال تعلق رکھدیاں سن۔ ہن سوال جیہڑا ایگزامینیشن پوائنٹ آف ویو نال بن جاندا اے کہ مڈھلے دور دی پنجابی نثر کیویں دی سی؟ ٹھیک اے، جواب اوہدا، مڈھلے دور دی پنجابی نثر وچ دینی مسئلے، مذہبی تے تبلیغی مقصد تے اخلاقی درس بیان کیتا جاندا سی تے ایہہ بڑے سادہ انداز نال لکھی جاندے سی۔ نیکسٹ کویسچن بن جائے گا کہ مڈھلے دور دے نثر نگار دا ناں دسو۔ حضرت نوشہ گنج بخش نے اپنیاں وعظاں وچ پنجابی نثر ورتی۔ فیر اگے اسیں پڑھنے آں، جد کہ پنجاب اتے انگریزاں دے قبضے توں بعد پنجابی زبان نثر دیاں نویاں تخلیقی صنفاں یعنی افسانے، ناول تے ڈرامے نال متعارف ہوئی۔ پنجاب دے اتے جیہڑا قبضہ کیتا انگریزاں نے، اوہ سی 1849 دے وچ۔ جتھے جتھے انگریز گیا، اوتھے اوہنے ہر کھیتر دے وچ تبدیلی لیاون دا جتن کیتا۔ تے فیر ادب جیہڑا اے، اوہ کیویں پچھے رہ سکدا سی؟ ادب دے کھیتر وچ وی تبدیلی آئی۔ ایتھے ساڈے کول پنجاب جیہڑا سی، اوہدے وچ شاعری جیہڑی اوہ پردھان سی۔ جیہڑے قصے لکھے جا رہے سن، جیہڑا صوفیانہ رنگ سی اوہناں وچ، یا صوفیانہ شاعری کیتی جا رہی سی، اوہ نظم دی صورت وچ، نثر دی بہت گھاٹ سی۔ انگریز دے آون دے نال افسانہ، ناول تے ڈرامہ وی پنجابی زبان وچ لکھیا جان لگیا۔ ایس دے اتے تفصیلی گل اسیں ٹاپک وائز کردے رہواں گے۔ بعد وچ ایسے اثر ہیٹھ سفرنامے تے انشائیے وی لکھے گئے تے طنز تے مزاح توں علاوہ تحقیق تنقید وچ وی کم شروع ہویا۔ ایہناں دا وکھو وکھ سرنامیاں ہیٹھ مختصر جیہا جائزہ پیش کیتا جاندا اے۔ سرناوے یعنی عنوان، ٹھیک؟ جتھے کوئی مشکل لفظ ہوئے تے ضرور پچھو میرے کولوں۔ ہن اسیں آنے آں، جیہڑا ساڈے کول ٹاپک ہے، اوہ ہے افسانہ۔ اج اسیں ویلے دی گھاٹ نوں سامنے رکھدے ہویاں اوسے ہی رنگ دے وچ بولاں گے تاکہ اوہنوں تفصیلی انداز چ نہ جانا پوے۔ کہانی دا لفظ کہن توں بنیا۔ بعد وچ نویں دور دیاں نویاں لوڑاں ہیٹھ کہانی ہولی ہولی موجودہ افسانے دا روپ دھاردی چلی گئی۔ ٹھیک اے، پہلا سوال پہلی لائن دے وچ ہی ایہناں دا بن جائے گا کہ کہانی دا مڈھ کیویں بنیا تے کہانی دا لفظ کتھوں نکلیا۔ ویسے کہانی دے حوالے نال جے دیکھیا جائے، ایہہ لفظ سنسکرت دے لفظ کشا، جدوں بندا اے کتھا، یعنی کہی ہوئی گل۔ ایسے طرح یعنی جیہڑیاں وڈ کہا کہانیاں سن، وڈیاں لوکاں دیاں گلاں کیتیاں ہوئیاں، اوہ وی کہانی دے کھیتر وچ آندیاں نیں۔ موجودہ صدی دی پہلی چوتھائی توں بعد پنجابی کہانی نے بدلدیاں ہوئیاں قدراں تے لہراں نوں اپنے اندر سمیٹدیاں ہوئیاں کئی موڑ مڑے تے کئی مہاندرے بدل کے اخلاقی تے اصلاحی موضوعاں توں ہوندی ہوئی اج دے مہاندرے تک اپڑی۔ مڈھلے دور دے کہانی کاراں وچوں جوشوا فضل دین دا ناں چوکھا سر کڈھواں اے۔ ہن ایہناں نے بہت ہی مختصر انداز دے نال کہانی دے حوالے نال بیان کیتا۔ 19ویں صدی دے مڈھ دے وچ تے فیر ادھ دے وچ پورے یورپ دے وچ کہانی لکھی جاون لگ پئی۔ ایڈگر ایلن پو، نکولائی گوگول، ایہہ دو ناں نیں جنہاں نے کہانی دے مڈھ وچ بہت اہم کردار ادا کیتا۔ ہور وی ایہدے بعد اک پوری لڑی اے کہانی کاراں دی، جیہڑے سانوں دیکھدے آں، اسیں دیکھدے آں کہ اوہ کہانی جیہڑی اے اوہ لکھ رہے نیں اور اوہدے وچ سماجی پہلو وی نظر آ رہے نیں، زبان و بیان وی نظر آ رہیا، جذبات نگاری وی آ رہی اے، اوہ ساریاں چیزاں اوہدے وچ اوہ موجود نیں۔ پنجاب اندر جیویں 1849 دے وچ تہانوں دسیا کہ جدوں انگریز ایتھے آیا، انگریز نے برصغیر وچ جیہڑی حکومت کیتی، سب توں اخیر تے پنجاب وچ آیا۔ ہن ایتھے پنجاب وچوں ریزسٹنس وی بہت زیادہ سی، مزاحمت وی بہت زیادہ سی، کیونکہ انگریز دے خلاف اٹھن والیاں جیہڑیاں تحریکاں سن، اوہ پنجاب چوں وی بہت زیادہ اٹھیاں سن۔ اور ٹف ٹائم پنجابیاں نے وی دتا ایتھے، کیونکہ اوہ کسے طرح وی جبر تے ظلم نوں قبولدے ہی نہیں، اج تیکر نہیں قبولدے۔ تسی اوہناں نوں ظلم تے جبر دے نال جیہڑا کسے طرح وی نپ کے نہیں رکھ سکدے۔ اج تک پنجابیاں دی اک فطرت ہے۔ خیر، ایہہ گل سیاسی حوالے نال کدھرے ہور چلی جائے گی۔ تے اسیں چلنے آں کہ کہانی دا مڈھ کیویں بنیا۔ انگریزاں نے جدوں دیکھیا کہ ایتھے اوہناں دی حکومت تے قائم ہو گئی اے، اوہناں نے 1870، یعنی 19ویں صدی دے اخیر دے جیہڑے 30 سال نیں، اوس ویلے اوہناں نے اپنے مذہب دے پرچار ول ڈھیر دھیان دتا، کیونکہ اوہ چاہندے سن کہ اوہناں دی اپنی جیہڑی جنتا اے، اپنے جیہڑے لوک نیں، اوہ بہتے توں بہتے ہو جان۔ ایس لئی اوہناں نے اپنیاں مذہبی کہانیاں لکھ کے تے لوکاں وچ ونڈنیاں شروع کر دتیاں، جیہدے نال ویکھدیاں ای ویکھدیاں ڈھیر سارے لوک جیہڑے نیں، اوہ انگریزاں دے مذہب دے نال جڑن لگ پئے، یعنی اوہ مسیحی ہون لگ پئے، اوہ کرسچینٹی قبول کرن لگ پئے۔ ایس مقصد واسطے انگریز نے بہت زیادہ پنجاب دے وچ سوسائٹیاں بنا دتیاں، The Church of Scotland, Medical Mission, Christian Literary Society, Punjab Religious Books Society, The American Tract Society, Ludhiana. ایہہ چونویاں چونویاں چار پنج جیہڑیاں نیں سوسائٹیاں سن، جیہدا مقصد ایہی سی کہ ودھ توں ودھ جیہڑے لوکاں نوں مذہبی کہانیاں سنائیاں جان، اوہناں نوں مسیحیت دا پرچار کیتا جائے، جیہدا نتیجہ ہویا کہ ویکھدیاں ای ویکھدیاں ڈھیر ساری جنتا نے سکھ دھرم نوں چھڈ کے کرسچینٹی نوں قبول کر لیا۔ ہن پنجابیاں نوں وی ہوش آئی، پنجابیاں نے وی سرت سنبھالی۔ پنجابی سرت تے سنبھالے ہوئے سن، پر اوہناں نوں اندازہ نہیں سی کہ انگریز کس پاسوں وار کر رہیا اے۔ فیر اوہناں نے دھارمک کہانیاں نوں لکھ کے ونڈنا شروع کیتا تے اوہ پنجابی دے وچ شروع ہوئے۔ شردھا رامپوری دی جیہڑی کتاب ہے پنجابی بات چیت، اوہ 1875 وچ چھپی۔ ایہدے وچ افسانوی رنگ اے، کہانی دے انداز وچ اے۔ یعنی اوہناں دا مقصد سی، شردھا رامپوری ہوراں دا، کہ پنجابی بات چیت نوں ودھایا جائے۔ ہن ایس توں بعد سکھاں نے اپنے دھرم نوں بچاون لئی تے انگریزاں دی یلغار توں بچن لئی سکھ دھرم نال جڑیاں کہانیاں، سکھ دھرم دے اندر دیاں اخلاقی درس نال جیہڑیاں نیں اوہ پرچیاں لکھتاں نوں لوکائی تک ونڈنا شروع کر دتا تے سکھی دی تعلیم دینا شروع کر دتی۔ ہن ایہہ جے اخلاقی تے اصلاحی موضوع جیہڑے نیں، اوہناں نوں مکھ رکھیا گیا سی۔ فیر بھائی ویر سنگھ پہلے لکھاری نظر آندے نیں، جنہاں نے پنجابی نثر دے حوالے نال سنجیدگی نال کم کیتا تے اوہناں نے سکھ دھرم دی وی سیوا کیتی۔ تے فیر اگے ناول وی لکھے، پر کہانیاں دا سہرا، پہلی کہانی لکھن دا سہرا کملا سنگھ اکالی ہوراں نوں ای جاندا اے۔ ہن کملا سنگھ اکالی ہوراں دا ناں صرف لال سنگھ سی، پر اوہناں دی جیہڑی کہانی سی کملا اکالی، اوہ پرسدھ اخبار، اوس ویلے دے جیہڑے پرسدھ اخبار اکالی وچ چھپی، اوہ اینی مشہور ہوئی کہ اوہ اوہناں دے ناں دا ای اک حصہ بن گئے۔ فیر اوہ لال سنگھ کملا اکالی ہی بن گئے۔ لال سنگھ کملا اکالی، بھائی ویر سنگھ توں بعد لال سنگھ کملا اکالی تے گربخش دے دور وچ بھائی ویر سنگھ نے پنجابی کہانی ول دھیان دتا، پر اوس توں پہلاں لال سنگھ جیہڑے نیں، اوہ چھپ چکے سن۔ لال سنگھ کملا اکالی یعنی پہلے کہانیکار دے صورت وچ سامنے آندے نیں۔ ایہہ تے سی مختصر جیہا کہانی دا جیہڑا مڈھ سی۔ ہن اسیں دیکھنے آں کہ پاکستانی ادب دے وچ، یعنی جیہڑا ایدھرلا پنجاب سی، لہندا پنجاب، چڑھدا پنجاب، انڈیا والا لہندا پنجاب جیہڑا سی، اوتھے جیہڑا پہلا کہانی کار سی، اوہ جوشوا فضل دین سی۔ ہن جوشوا فضل دین نے اک ایسا کم وی کیتا جیہدے نال اوہناں نوں پوری زندگی یاد رکھیا جائے گا۔ اوہ سی کہ اوہناں نے انجیل مقدس دا پنجابی ترجمہ کرتا۔ جوشوا فضل دین ہوراں دا تعلق لائلپور نال سی، جس دا موجودہ ناں فیصل آباد اے، پر اوہناں نے اپنی لمی حیاتی لاہور وچ ہی بتائی۔ ایتھے ہی اوہناں نے پنجابی دربار ناں دا اک پرچہ وی کڈھیا پنجابی وچ، جیہدے وچ کہانی لکھن والے وی شامل کیتے۔ تے ایہدے وچ اوس ویلے دے سانجھے پنجاب دے جیہڑے کہانی کار سی، اوہ شامل ہوندے سن۔ ایہناں دا جیہڑا پہلا کہانی پراگا اخلاقی کہانیاں چھپیاں۔ ہن اخلاقی تے اصلاحی موضوع جیہڑے ایہناں دے، اوہ ایہناں دی خاص پہچان بن گئے اور ایہی پہچان جیہڑی اے اوہناں نال ہمیشہ جڑی رہی۔ ایہہ تے سی پہلا پیراگراف دا تھوڑا جیہا ایلیبوریشن۔ ہن پاکستان بنن توں فوراً بعد جیہڑے افسانے لکھے گئے، اوہ زیادہ تر بیانیہ تے سدھ پدھرے انداز دے سن، جنہاں وچ کوئی قصہ بیان کیتا گیا ہوندا سی یا کسے خاص واقعے یا تاثر نوں ابھاریا گیا ہوندا۔ 1960 توں 1975 تک دا زمانہ افسانے دا مورلا یا عبوری دور بندا اے، یعنی مڈھلا دور جیہڑا اے اوہ بندا اے۔ ایس عرصے دوران اندر افسانے وچ ہر طرح دے موضوع تجربے دی کٹھالی وچ ڈھل کے تخلیقی سطح تے سامنے آنے شروع ہو گئے۔ ایس ویلے جدوں سماج ونڈیا گیا سی، نویں نویں موضوع وی لکھے جاون لگ پئے۔ نواز دا مجموعہ ڈونگھیاں شاماں، مطبوعہ 1960، پاکستان توں بعد چھپن والی پہلوٹھی دی کتاب بندی۔ شارٹ کوئسچن آ جائے گا کہ پاکستان بنن توں بعد پنجابی دی کیہڑی کہانیاں دی کتاب چھپی؟ ایہدا جواب آ جائے گا، نواز دا مجموعہ ڈونگھیاں شاماں 1960 وچ پاکستان بنن توں بعد چھپن والی پہلوٹھی دی یا پہلی کتاب ہے۔ 1975 توں بعد دے دور وچ فنی تے فکری پختگی توں علاوہ طبقاتی کشمکش، معاشرتی ناانصافیاں تے اقتصادی جبر دے حوالے نال ابھرن والی لہر نوں مکھ رکھدیاں ہویاں کہانی وچ سماجی شعور دی ڈونگھیائی وی جھلکنی شروع ہو گئی۔ یعنی ایہہ جیہڑیاں دو لائناں نیں، گل تے صرف دو لائناں دے وچ ہے، لیکن ایہدے وچ بہت تاریخ دے جیہڑے جھلکارے نظر آندے نیں کہ فنی تے فکری پختہ ہو گئے، کیونکہ 60 تک کہانی جیہڑی ہے پاکستان وچ لکھی جاون لگ پئی سی۔ ایہدا مطلب ایہہ نہیں سی کہ ایس توں پہلے کہانی لکھی نہیں، کہانی لکھی گئی، پر کتابی صورت وچ 1960 وچ پہلی کہانیاں دی کتاب جیہڑی اوہ آئی۔ اچھا، 1975 توں بعد فنی تے فکری طور تے مضبوطی آ گئی۔ طبقاتی کشمکش شروع ہو گئی سی۔ مسلم، کرسچن جیہڑے نیں اور نال جیہڑے سکھ نیں، ہندو نیں، اوہناں دے وچ جیہڑی کشمکش سی، اوہ مکی نہیں سی حالے تک، اوہ اوسے طرح ہی موجود سی۔ اور فیر ایہدے نال امیر تے غریب دی کشمکش، سرمایہ دار دی تے مزدور دی کشمکش، ٹھیک ہے، اک طبقیاں دی جیہڑی کشمکش سی، مذہبی طور تے، لسانی طور تے، سماجی طور تے جیہڑی کشمکش سی، اوہ ودھدی جا رہی سی۔ معاشرتی ناانصافیاں لوکاں دے اندر جیہڑیاں جڑاں بن رہیاں سن، اوہ سی معاشرے دے اوہ وڈے وڈے ناسور، جیہدے نال بدعنوانی نے جنم لیا، جیہدے نال ذخیرہ اندوزی نے جنم لیا، جیہدے نال سرمایہ دار جاگیردارانہ طبقہ پیدا ہویا تے ناانصافیاں نے اقتصادی جبر دے حوالے نال وی کہانیاں لکھیاں جان لگ پئیاں۔ پر ایہدے نال نال سماجی شعور وی ملنا شروع ہو گیا۔ لوکاں نوں عقل دی گل، اپنے سماج دی جیہڑی اے اوہ گل وی اپڑنا شروع ہوئی۔ جس طرح فکری اعتبار نال اج دے افسانے وچ کئی انگ پائے جاندے نیں، ایسے طرح فنی تے تکنیکی لحاظ نال وی ہن افسانہ چوکھے روپ وٹا چکیا ہے۔ طویل مختصر افسانے تے مختصر ترین افسانے یعنی افسانچے وی لکھے جا رہے نیں، یعنی بہت نکے جیہے جیہڑے نیں، کجھ سطراں دے اتے، کجھ لائناں دے اتے جیہڑے اوہ لکھے جا رہے نیں افسانے، اوہ وی لکھے جا رہے نیں۔ تے شعور دی رو دے حوالے نال وی نویکلے تجربے ہو رہے نیں، جنہاں وچ کسے کردار دی سوچ دے حوالے نال اکو لہر وچ تخلیق مکمل کیتی جاندی ہے۔ یعنی شعور دی روح دے توں کی مراد اے کہ جنہاں وچ کسے کردار دی سوچ دے حوالے نال اکو لہر وچ تخلیق مکمل کیتی جاندی اے۔ ایہہ تسیں شارٹ کوئسچن دے طور تے لکھ لینا۔ ایسے طرح ڈرامائی اختتامیے یعنی چونکا دین والے افسانے وی خاص اہمیت رکھدے نیں۔ چونکا دین والے افسانے تے جنہاں دے آخر وچ آن والی پنچ لائن پورے افسانے نوں اک نویں مفہوم نال ہم آہنگ کر دیندی۔ پنچ لائن اک جھٹکا دیندی اے۔ پنچ لائن جیہڑی ایسی کہانی دا جیہڑا تاثر جیہڑا اے اوہ بدل کے رکھ دیندی اے۔ ہن ایہدے بارے، ایہدے حوالے نال میں اک چھوٹا جیہا تہانوں افسانے دا خلاصہ تہانوں دسنا۔ جیویں کہ بی اے دے سلیبس وچ ہے پنڈ دا باؤ۔ پنڈ دے باؤ دے وچ اک ایسی سوانی دی کہانی اے جیہڑی سماج جیہڑا اوہ نکا جیہا پنڈ اے تے اوتھے اوہنوں پنڈ دا باؤ، پنڈ دا باؤ کہہ کے چھیڑدے نیں۔ کیوں؟ کیونکہ اوہ تھوڑا جیہا پڑھی لکھی اے تے اوہنوں اوہدے ماں پیو دی وفات دے بعد اک سکول دے وچ ٹیچنگ دی، تدریس دی نوکری لبھ جاندی اے۔ ہن پنڈ دا آلا دوالا سارا جیہڑا اے اوہ ان پڑھتا تے جہالت والا اے تے اوہ باہر جاندے جیہڑے منڈے نیں، اوہ جیہڑے لفنڈر نیں، جیہڑے کھلوتے نیں، اوہ اوہن تے آواز کسدے نیں۔ اوہ ہن اک ویلا آندی، اوہ اپنے چھوٹے بھرا نوں ویکھدی اے، نکا بھرا اے، اوہ کجھ وی نہیں کر سکدا۔ اوہ کہندی اوہدا میں سہارا وی بننا اے۔ آخرکار اک جیہڑا اوہ دن اوہ فیصلہ کردی اے کہ ہن اج جیہڑا مینوں کہوے گا باؤ تے میں اوہنوں باہوں پھڑ لاں گی تے فیر جیہڑی اے اوہدے جیون جیہڑا اپنا میں بدل دیاں گی۔ اوہ گلی چ نکلدی اے، اپنے گھروں نکلدی اے، گلی چ جدوں جا رہی ہوندی تے پچھوں آواز آندی اے، "باؤ۔" تے بڑے جیہڑے نیں اوہ جھپٹے دے نال پچھے ہو کے اوس منڈے دی بانہہ پھڑدی اے تے اوہ بانہہ ہوندی اے اوہدے نکے بھرا دی۔ اور ایہہ ہے پنچ لائن، یعنی کہانی بالکل بدل کے رکھ دتی۔ کہانی جیہڑا پڑھن والا اے، اوہ سوچ رہیا ہوندا اے کہانی دا کجھ ہور رنگ ہوئے گا، لیکن اگے بالکل کہانی جیہڑی اے اوہ بدل جاندی اے۔ اوہ پنچ لائن دے نال کہانی جیہڑی اے تبدیل ہو جاندی اے۔ اک معیاری افسانے بارے کہیا جاندا اے بھئی ایہہ بہت ساریاں خوبیاں دا حامل ہوندا اے تے کئی عنصر مل کے ایہدے وچ تاثیر پیدا کردے نیں۔ شارٹ کوئسچن آ جائے گا، اک معیاری افسانے وچ کی ہوندا اے؟ جواب: فقریاں دی بنتی، فنی پکیائی، گل کرن دا نویکلا ڈھنگ، اظہار دی تازگی، کہانی یا واقعہ، پلاٹ یعنی خاکہ، دلچسپ تے موہ لین والا مڈھ، واقعات دی آپس وچ جڑتل تے لہجے دا اتار چڑھاؤ۔ تسیں کوئی ایہدے چوں پنج کو خوبیاں یاد کر لینا تے ایہہ خوبیاں دی ترتیب جیہڑی اے انج رکھن دی جیہڑی اے نا اوہ زیادہ پابندی نہیں اے، اگے پچھے وی ہو سکدے نیں۔ سامنے دی گل نوں تخیل دی استاکاری نال بڑے کاریگری فنی طریقے نال نواں روپ دین دا فن، زندگی دے کسے اجیہے تجربے نوں سامنے لیاون دا ول جیہڑا عام اکھاں توں اوہلے ہووے، عام اکھاں توں لکیا اے، چھپیا اے، اوہنوں اسیں سامنے لیانا۔ یعنی کہانی دا ایسا انت ہووے، کہانی ایسی ختم ہووے کہ پورے واقعے دا کوئی نہ کوئی نتیجہ، کوئی نہ کوئی سٹا، کوئی نہ کوئی رزلٹ، کوئی نہ کوئی کنکلوژن نکل لوے، سامنے آ جاوے۔ ایس اعتبار نال ویکھیے تے پتہ لگدا اے پئی جے مختلف رجحاناں ہیٹھ پنجابی افسانہ ہر نویں وسیبی سرت نال سر ملاندیاں ہویاں اج دے دور تک پہنچیا اے، اج دے دور تک اپڑیا اے۔ تے اج جدید علامتی افسانے دا دور اے، جیہدے وچ علامت شعوری استعمال پاروں اول حیثیت اختیار کر گئی اے۔ علامت یعنی کسے ڈھکے چھپے رنگ دے نال، ڈھکے چھپے گل دے انداز دے نال کوئی گل بیان کرنا، لفظ مفہوم نوں تلی تے رکھ کے سامنے آن دی بجائے مٹھی وچ لکائی رکھدے نیں۔ یعنی ایسی گل کہندے نیں کہ جیہڑے لفظ سامنے نہیں آندے، لیکن اوہ اندروں اندر جیہڑے اپنے گل کر رہے نیں تے تھوڑی کیتیاں کسے نوں اپنا بھیت نہیں دیندے۔ فیر اوہدی کسے نوں بھیت نہیں مل رہیا، کسے نوں رمز نہیں، کسے نوں اوہدی علامت دی سمجھ نہیں آ رہی۔ ایس رنگ دیاں افسانیاں دا دوجا پہلو اے، جیہدے وچ ڈاکٹر ناصر بلوچ تے منشا حیات دیاں افساناں وانگوں کہانی پن دا عنصر وی علامت دے نال نال چلدا اے۔ جیویں کہ تہاڈے سلیبس وچ ہے کھوپڑیاں تے آلھنے، اوہدے وچ کہانی پن وی اے اور اوہدے وچ وی آلھنیاں دی علامت وی اے، یعنی کھوپڑیاں دی علامت وی اے تے آلھنیاں دی علامت وی اے تے نال نال کہانی وی اے کہ جیہڑا ماسٹر جیہڑا اے اوہ پڑھان جیہڑا اے اوہ جا رہیا اے کسے پنڈ دے وچ جتھے ان پڑھتا اے اور اوتھے اوہ تعلیم بالغاں سکھان واسطے جا رہیا، تعلیم بالغاں دے سلسلے وچ جا رہیا۔ فیر اوس دے نال کی ہو رہیا اے، اوہدا آل دوالا ایٹماسفیئر اور بہت ہی سوہنے طریقے نال علامتی انداز نال بیان کیتا اے۔ ڈاکٹر ناصر بلوچ تے منشا حیات جیہڑے نیں علامت دے جیہڑے نیں اوہ ودھیا کہانی کار نیں۔ یعنی اگر سوال آ جائے گا شارٹ کوئسچن کہ پنجابی دے دو علامتی کہانی کاراں دے ناں لکھو تے جواب آ جائے گا ڈاکٹر ناصر بلوچ تے منشا حیات۔ ایہہ اک ٹاپک سی۔ ایس دے حوالے نال جنے وی سوال ہون تسیں مینوں دسو تے میں تہانوں اوہدا جواب دیاں گا۔ جیہڑی چیز نہیں سمجھ آئی، اوس دے حوالے نال وی پچھو۔